جناب علماء عاشق مدینے جاندے نے تے دل دے اندر ارمان بڑے ہوندے نے. توجہ میرے وال, بڑیاں بڑیاں دل دے وچ گلاں ہوندیاں نے. میں سونے نو جا سناواں گا. بڑے بڑے لوگ گئے نے. خواجہ فقیر محمد باروی بھی گئے, پیر سیال لجپال بھی گئے, گولڈے دا بیتال بادشاہ بھی گیا ہے, داتا صاحب بھی گئے نے, بابا صاحب بھی گئے نے. اس زمانے وچ بڑے بڑے عاشق گئے نے, پر انج بھی کوئی مدینے گیا ہوئے گا جویں مولانا جامی گئے نے. کیوں بھائی تہاڈی لین میں پڑھ لئیے, جے چند منٹ برداشت کرو تے پھر بولو بولو ذرا سبحان اللہ. بڑے بڑے عاشق مدینے گئے نے, پر انج بھی کوئی جاندہ ہوئے گا. مولانا جامی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نعتاں لکھ دینے حضور دیاں. ایک دن عرض کی تھی کملی والے عمر گزر گئی نہیں تیریاں نعتاں لکھ دیاں. او کدے تے مینوں بھی موقع دے, میں آپ تا نال نعت لکھی ہوئے اپنی زبان نہ لا کے تہاڈا روزہ سامنے ہوئے, میں آپ تہاڈے در تے آ کے تہاڈی نعت تہانوں سناواں. توجہ ہے. تے ترجمہ میاں صاحب دی زبان دے اندر قاری صاحب دے حکم دی تعمیل کرنا فرمایا. ہجر تیرا جے آقا ہجر تیرا جے اوے پانی منگے تے میں خون نہ دے گیڑا او جی کردہ تینوں آقا جی کردہ تینوں کول بٹھا کے تے میں درد پرانے چھیڑا. سخنے دے وچ بھئی سخنے دے وچ مینوں ماہی ملیا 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 ملیا. سخنے دے وچ مینوں ماہی ملیا تے میں گل وچ پائیاں باواں وہ دردی ماری اکھ نہ کھولا وہ کدھرے پھر بچھڑے نہ جاواں. آخر دعا قبول ہو گئی. توجہ میرے وال, دعا قبول ہو گئی ہے. مولانا جامی نے جناب نعت لکھی ہے. نعت لکھ کے اپنے گھروں چلے نے. ملک شہر در شہر ملک در ملک سفر کر دے. جدو پہنچے مکے دے اندر حج کر لے آئے. حج کرن تو بعد جدو مدینہ لے پاسے ٹورے نے ادھروں مدینہ قریب آندا ہے. خدا دی قسم عاشقاں دے دل دی دھڑکن تیز ہو جاندی ہے. وہ بول ذرا ایتھے تے نام آوے حضور دا, سونے دا نام آ جائے, میرا جے گناہگار بندہ نبی دا ذکر کرے لوگاں دیاں کھنچوں آنسوں آ جاندے نے, عاشق تڑپ جاندے نے, عاشق رون لگ پئیندے نے. یار نبی دے نام وچ رب نے ایڈا درد تے ذوق رکھے آئے. میرے نبی دا چہرہ ویکھن والے دی کیا کیفیت ہوندی ہوے گی. او میرے آقا علیہ السلام دا نام ایتھے اسی لئیے تیرے دلاں دی کیفیت بدل جاندی ہے. تے جدوں پتہ ہوے کل صبح دا سورج طلوع ہوے گا تے میں مدینے بیٹھا ہوگا گا. کیوں جی پھر کی کیفیت ہوئے گی کہ میں نے پتہ لگے جناب راتی میری فلائٹ ہے 4 گھنٹے گزرن گے, پھر میں مدینے دے ایئرپورٹ دے اتراں گا, میں ہوٹل سامان رکھاں گا, سونے دی بارگاہ پہنچ جاواں گا. خدا دی قسم پوچھو شاسے کولوں جنوں رب نے سعادتاں بخشیاں نے. جدو میں پہلی مرتبہ اپنی گل پہ کرنا, پہلی مرتبہ سونے دے کرم نال مدینہ شریف گئے ہیں. جدو مکے تو طواف تو فارغ ہو گئے, ہن جناب والا پاسے جو بہ گئے نے. او ڈرائیور پاکستان دا میاں چنوں دا ڈرائیور ہے, پنجابی بولن والا, اسی خطیب لوگ مجمع دے وچ بولن والے. انہیں ایک گل کیتی, کہنے لگا گل سنو. میں کیا سنا, میرے نال علامہ قاری کرم حسین طاہر نظامی فیصل آباد والے موجود سن. میں بھی گناہگار, میرے والد ماجد قبلہ ابو الحفاظ قاری عاشق علی چشتی صاحب جلوگر اور بھی بڑے علماء سن اس قافلے دے اندر. اسا فیملیاں سمیت اس بس دے اندر بیٹھے ہیں. اس ڈرائیور نے ساڈی اسی زمانے نو اسی مجمع نو رلاؤن والے خدا دی قسم اس نے خطیبہ نو روا چھڑیا ہے. ساڈے آنسو نہ رکن, گل بھی سادی رہیے. اکھن لگے گل سنو, ایک گل کرنا چاہنا. میں کہا کر. کہنے لگا یار انہاں بسان دے اندر مائک لگیا ہوندہ ہے, جڑے گئے نے انہوں نے پتہ ہے. اکھن لگا مائک موجود ہے, اوہ انی دوروں
तुसा पाकिस्तान जो पैसे भर के मदीना देखने वास्ते आए हो, आओ फिर मदीने वाले आका दियां नाता पढ़ते जाओ। जेड़ी गल अगली की थी मैं दसनी है जे, तवज्जो मेरे वाल। उन्हें जनाब बोले एक गल की आखन लगा 8 दिन हो गए ने, सीजन बड़ा है, फुर्सत कोई नहीं, मैं जा रहा ते आ रहा, जा रहा ते आ रहा। और जदों मदीने मक्के वाला ना मेरा दिल नहीं करता, ते जदों मक्के आ जावा ते होटल वाली कंपनी कहती है जल्दी मदीने जा, कहता खुदा दी कसम जे मैं रोटी भी खांदा हूं ते छड्ड के फौरन जुत्ती पा के टुर पैंदा वां। मैं क्या वजह की है कारी साहब, सालवी साहब, मैं क्या वजह की है? कहने लगा छोटे होंदे सां, अजकल पाबंदी है स्पीकरां ते, छोटे होंदे सां ए मस्जिद स्पीकरां दे अंदर बाबे नौजवान नाता पढ़दे सन। कहंदा बड़े बड़े सफर कीते ने, पर जदों असां ओ नात मेरे दिलो दिमाग च आंदी है मेरा चाह बद जांदा है। मैं क्या केड़ी नात? कहंदा दुनिया दे सफरां तो बंदा अक भी ते जांदा है, भाई दुनिया दिया सफरां तो बंदा अक भी ते जांदा है, पर सफर मदीने दा हर बार बड़ा सोना। बोलो सुभान अल्लाह। खैर वो सादे जे बंदे ने सानू गल्ला गल्ला जरूर आ छड़िया। हुण मेरा जुमला सुनना, एक जदों आया ना मदीना शरीफ करीब, जज़ाकल्लाह जी बाबा जी, जदों मदीना शरीफ करीब आया ना, उन्हें बस रोक ली एक होटल से, आखन लगा रात एक गल सुन लो जी। सुना, वो कहने लगा जेदा वजू नहीं वो वजू कर लो, सोने का शहर करीब आ गया है। कहने लगा 25 साल हो गए ने मैनू ड्यूटी कर दिया, ये बस चला दिया मक्के तो मदीने ते मदीने तो मक्के, लेकिन कहता इन्हां 25 सालों में अल्लाह ने जिंदगी च कोई एक मौका भी मैनू ऐसा नहीं दिता कि मैं बगैर वजू तो सोने दे शहर च दाखिल होया हुआ। ऐशके और तवज्जो है, बोल जरा मोहब्बत ना। और मैं एक हदीस पेश करना, जदों बंदा मक्के तो मदीने जांदा है या जिस साइड तो मदीने दाखिल होवे, हजूर दी ज़ियारत मकसद होवे, कोई और मकसद ना होवे, मेरे आका मदीने शरीफ तो बाहर आके अपने उस गुलाम का इस्तकबाल फरमाते हैं। सालवी साहब, हजूर बाहर आके उस गुलाम का इस्तकबाल फरमाते हैं कि तू सब कुछ छड़ के मेरे वास्ते आया है ना, तू मेरा मेहमान है। बोलो तू मेरा मेहमान है, लिहाजा मैं तेरा। हुण कोई आके सानू किवें पता लगेगा? ऐ समझ लेना, जदों दिल विच ईमान होवे, बंदा मदीने दी हदूद दाखिल होवे ना, ते जिस्म ते एक दफा कपकपी तारी हुंदी है, एक दफा रोंगटे खड़े हो जांदे ने, अखां चों आंसू दा कतरा आ जांदा है। समझ लई कि सोना तेरा आना कबूल फरमा चुका है ते नबी तेरा इस्तकबाल पिया फरमांदा है। और जदों बस दाखिल होई ना मदीने विच, ते उन्हें आख्या इस पासे वेख दो खिड़की चों, ओ खजूरा आ गई, ओ फलानी शह। उन्हें कहा हुण इत्थे मैं गड्डी रोकनी है 1 मिनट वास्ते, होटल सामान जदों रखोगे ये जदों उत्थे स्टे करोगे तुहानूं 2 घंटे लगन हजूर दे रोज़े पहुंचण वास्ते, हजूर दा रोज़ा वेखण वास्ते। ऐ मैं ब्रेक पे लाना, जन्नतुल बकी दे बाहर सड़क सी, आखण लगा ऐ वेखो शीशे विचों तुहानूं सोने दा रोज़ा नजर आ रहा कि नहीं? ते फिर मैनू इत्थे मकाम याद आंदा है मुहम्मद अली ज़हूरी दा, कहंदा जब मस्जिद नबवी के मीनार नजर आए, अल्लाह करे जड़ा पड़े हजूर दा रोज़ा वेखे, जब मस्जिद नबवी के मीनार नजर आए, अल्लाह की रहमत के आसार नजर आए, अल्लाह की रहमत के आसार नजर आए। मंजर को बयां कैसे, कौन बयान करे हजूर दे रोज़े दा मंजर? मंजर को बयां कैसे, अल्फाज नहीं मिलते। मजा नहीं आया? वो लफ्ज़ ते मौलाना जामी लेके आया है ना, मक्के च टुरिया ते हजूर मदीने शरीफ दे गवर्नर दे ख्वाब च आए, फरमाया गल सुन, आ जड़ा हुण काफिला आ रहा ना मक्के चों मदीने, तलाशी लई, ओदे विच एक बंदा है मेरा, एक गुलाम है, ओदा ना जामी है, ओनू ना आउण दई।
انج دے بھی عاشق بین عشق بندہ ہے لے کے جاوے تے پھر حضور دی طرفوں انعام کی ملتا ہے. قافلہ قریب آندا گیا, گورنر نے آکے جڑا قافلہ آوے اندر نہیں داخل ہون دینا, حدود حرم وچ مدینہ شریف دے حدود وچ روک لو. قربان جاواں مولانا جامی رحمت اللہ تعالی علیہ, آپ جناب والا جدو اس قافلے دے اندر شامل نے, قافلہ مدینہ دی حرم وچ داخل حدود وچ پہ داخل ہوندا ہے. عاشق دیاں اکھاں چوں آنسواں دیاں لڑیاں جاری نے, زارو قطار روندے نے پے, کتے میں گناہگار, کتے اور شاندہ شاہ سوار, کتے میرے ورگا ادنا آدمی, کتے عرفہ والا مقام دا منصب دا مالک, او کتے میں تے کتے نبیاں دا سردار. چند کھڑیاں جان گیاں, میں گھنٹہ نہیں گزرنا, میں حضور دی بارگاہ کھلوتا ہوں گا, میں نعت پڑھاں گا, سونے نوں اپنی نعت سناواں گا, ایک صدرہ دل وچ لے کے عشق تے محبت تے پیار تے مودت لے کے مولانا جامی بڑے ارمانہ دے نال مدینے میں داخل ہونے نے. او جدوں حدود مدینہ آئی, سپاہیاں قافلہ روک لیا, اندر نہیں جا سکتے. گورنر مدینہ دا حکم ہے, گورنر مدینہ آ گیا, انہیں کہا دسو تواڈے وچوں کوئی جامی ہے. جدو جامی دا نام آیا, جامی دی چیخ نکل گئی, رو کے آکھن لگے مجھ گناہگار نوں جامی کہندے نے. جدو نے سنیا اگے بد کے دی باں پھڑ لئی, آکھن لگے سارے مدینے جا سکتے نے پر تو نہیں جا سکتا. وہ جو ہے سارے جا سکتے نے پر تو نہیں جا سکتا. انہاں پوچھا کیوں؟ انہاں کہا بس کوئی وجہ ہے. پوچھا بولو ذرا سبحان اللہ. انہاں کہا وجہ ہے. انہاں کہا وجہ کی ہے؟ انہاں کہا سارے جا سکتے نے پر تیری حاضری بند ہے. انہاں کہا دی وجہ؟ انہاں کہا وجہ نہیں دسنی, ایمان نال دسنا. بندے دا ویزا لگیا ہوئے, بندے دی ساری تیاری ہوئے, تے چند کڑیاں یار دا شہر باقی ہوئے, تے رکاوٹ پیدا ہو جائے, ایمان نال دسنا ہو دے دل دی کیا کیفیت ہوئے گی. رون لگ پہ, پیچھا مڑ گئے. ہفتے بعد پھر تیاری کر لئی. ایک قافلے والے نو آکھن لگے میں تو نال جانا ہے, میں نو انج تے کسے نہیں جان دینا, پر انج کرنا آپ کوئی بڑا سارا صندوق ہے نا, اس صندوق دے وچ میں نو بند کر لو. عاشقاں دے بھی رنگ وکھرے نے, اسا کی بھیس وٹائے ایک تیرے ملنے. کیوں بھئی کتنے رنگ. قربان جاواں جناب والا مولانا جامی نے اپنے آپ نو صندوق وچ بند کرایا ہے. اے جی میں مدینہ قریب آ رہا ہے, انہاں صندوق وچ بند ہو گئے نے. اے پھر جناب والا پھر خواب وچ حضور شریف مکہ نو خواب وچ آئے, فرمایا وہ پھر آ رہا ہے. حضور کیڑی شک؟ فرمایا صندوق وچ انہیں اپنے آپ نو بند کیتا ہویا ہے. انہیں پھر جا کے قافلہ روکیا, صندوق کھلوائے وچ جامی, اور تینوں روکیا نہیں سی, پھر آ گئے ہیں. روندہ پھر واپس چلا گیا. تیجی دفعہ ایک ریوڑ وچ اپنے آپ نو بھیڑ بکریاں دے برابر جی میں بچہ ہتھاں پیراں نال چلدا ہے, او کیفیت بنا کے داخلہ. حضور نے پھر شریف مکہ نو فرمایا وہ پھر آ رہا ہے. توجہ ہے, وہ پھر آ رہا ہے, حضور پھر آ رہا ہے. یہ ہون کیڑی صورت ہے؟ فرمایا ریوڑے چاہ رہا ہے. شریف مکہ گئے تے جا کے دیکھا ریوڑے چاہ رہا ہے. انہیں مولانا جامی نو فرمایا وہ تینوں کنی دفعہ روکے ہے, سختی کی تھی, واپس چور جا. خدا دی قسم جڑی عاشق دی دل دی کیفیت سی وہی جان دے. راتی خواب شریف مکہ نو حضور تشریف لے کے آئے. فرمایا تو کی سمجھنا ہے کہ جامی مجرم ہے جڑا میں انہوں آن نہیں دیندہ, وہ دا کوئی قصور ہے؟ فرمایا نہیں, وہ دا کوئی قصور نہیں, نہ کوئی مجرم ہے. حضور پھر آن کیوں نہیں دیندے؟ فرمایا جڑا وہ عشق لے کے آ رہا ہے, جڑی وہ محبت نال آ رہا ہے, جڑی وہ چاہت نال آ رہا ہے, پھر او دے عشق دا تقاضا ہے کہ میں محمد عربی قبر مبارک تو باہر آ کے وہ استقبال فرماوا. تو جو ہے کسے مولانا جامی نے پوچھے ایڈا تو انہوں مقام ملیا کہ میں تو جو ہے اتنا عشق ہونے کا کچھ بھی نہیں. جدوں نہ میں سونے دا ہویا تو میرا دل کرتا ہے ذرا میں ذوق بنا کے گل مکا چھڑا. مولانا جامی کی کہندے نے فرمایا میں کچھ بھی نہیں لیکن جڑا چودھری ہے وہ نہ پڑھے, ملک توجہ نہ کرے, جنہوں پیسے تے مانے عظامت نہ کرے, جڑا قاری احسان المصطفیٰ مجددین واسط منہ بخاؤنا ہے وہ بھی نہ پڑھے, جڑا کہندا گل سنو میریاں کوٹھیاں بنگلے جائیداداں ہر شے ایک کچھ بھی نہیں, جو کچھ ہے حضور دی وجہ تو ہے. وہ بندہ ذرا ہاتھ کھڑا کرے نا میں ویکھا کیڑا ہے.
جڑا کہتا میں کچھ نہیں، جڑا اپنے آپ میں کردا ہے وہ بے شک نہ کرے، جڑا اپنے آپ نہیں کچھ سمجھتا سب حضور دا سمجھتا ہے، ذرا اونچا ہاتھ کھڑا کرے نا میں ویکھاں تے پھر ایک ماحول نہ بن جائے ذرا یار۔ میں کچھ بھی نہیں لیکن سرکار سے نسبتی ہے، جناب والا کوئی نسبت نہیں کسے نال، حضور دی وجہ تو اس طرح ملیاں نے، ملک ممتاز قادری ہوئے، غازی علم الدین شہید ہوئے، عمر چیمہ ہوئے، جتنے بھی نبی دے غلام نے وہ صحابہ یا تابعین سارے دا ایک کوئی وظیفہ، میں کچھ بھی نہیں لیکن سرکار سے نسبتی، جڑا اپنے آپ کوئی سمجھدا ہے او نہ پڑھے، ہن میں ویکھاں گا جڑا کہندا میں کچھ بھی نہیں حضور ہی نے وہ پڑھے گا ذرا ہن، میں کچھ بھی نہیں لیکن سرکار سے، میں کچھ بھی نہیں لیکن سرکار سے نسبتی ہے، ہوں خاک مگر عالم، ہوں خاک مگر عالم انوار سے نسبتی ہے، میں کچھ بھی نہیں لے، میں خاک کا پتلا ہوں، میں خاک کا پتلا